دے مرشد مولا روم فرماندے مسنوی شریف ایک تاجر سی عرب دا، توجہ ہے، انہیں ایک توتا پال کے رکھیا سی، توتا ان دا ارادہ بن گیا ہندوستان تجارت کرن دے ارادے نال آن دا، تے انہیں جناب اپنے آنڈیاں گوانڈیاں نو پوچھیا بھئی میں چلنا ہندوستان عرب تو تجارت کرنی ہے، تسی آنڈی گوانڈی کوئی خریدنی ہوئے تو میرے ذمے لاؤ میں خرید کے لے آواں گا۔ گوانڈیاں نو پوچھیا، گھر والیاں نو پوچھیا، جدو آن لگا نا ان دے دل وچ خیال آیا بھئی توتے نو بھی پوچھ لواں۔ توتے دے کول گیا تاجر تے کہن لگا میں جا رہا ہندوستان، جے کوئی تیرا کم ہوئے، کوئی گل ہوئے، کوئی پیغام ہوئے تو مینوں دسو۔ مولا روم فرماندے نو توتا کہن لگا اے عرب دے تاجر، تو جدو ہندوستان جائی نا فلاں علاقے دے اندر ایک باغ ہے، اس باغ دے اندر جاویں، اتھے میرے جناب توتے بیٹھے ہون گے،